میرا پیر حسین پوچھ رہا ہے اے کیڑی جگہ ہے اے ایوہ المہدے کیڑی جگہ ہے جواب آیا یقال لہا کربلا اے کربلا ہے میرا پیر حسین فرما لے تیرے لا دیو حسین دی آخری کہ آئے سن میرے بچپن اندر میرے نانا نو خبر دیتی گئی ہے اے مٹی میری امائیوں میں سلمہ کل موجود ہے تیرے لگ گئے لے میرے مولا حسین سے ست محرم پانی بند کر دیتا گیا ہے میرے پیر حسین سے پانی بند کر دیتا گیا ہے دسویں دی رات آئیے میرے امام حسین بڑے بڑے خطبے دیتے میرے آقا حسین فرمان او دنیا دیو کتیو ویکھو نبی دے موڑے آتے پہن آلا میرے واسطے میرے نانا سجدے لمبے کر دے رہے مدینہ شریف دیا گلیوں لڑکیوں میں نکتنے آتے اٹھا کے میرے نانا گھما لے رہے پہچانو میں حسین میرا بابا علی ہے میرا نانا محمد ہے میری ماں بطول ہے مگر جنہیں پہ دنیا سوار ہے انہوں کوئی چیز نظر نہیں ہوتی امام میں ابھی رات تو پہلے عشاء کی نماز دنال سب خیمے والے انہوں بلائے اولاد جعفر بھی آؤ اولاد عقیل بھی آؤ سب امام نے خطبہ دیتا ہے فرما جیڑا جانا جانا ہے او چلے جاؤ انہوں کوئی عطاوت دے میرے نال انہوں کوئی بغضر دے میرے نال تسی جانا جاؤ کہ جا سکتے ہو میرے امام کے سامنے سب حبدار ہاتھ بن کے کھڑے نے حسین پانی پانی دے تو گھیریا ہویا ہے اسی چھڑ کے پر جائیے دنیا سنو بے وفایا کھیڑی اسی چھڑ کے بھی جا سکتے میرے امام فرمانے میں اکبر جی ابو جی میرا پتر دیوہ بند کر دے اکبر بیٹا جی بابا فرما دیوہ بند کر دے ہو شہزادے نے دیوہ بند کر دیتا ہے اللہ رسول دے ذکر ایک ساری رات گزر رہی ہے سہری دا ٹائم ہویا امام فرمان دے نے اکبر جی ابو جی فرما میرا بچہ دیا جلاؤ دیا جلایا ہے ویکھیا کوئی گیا تینا جدو دیئے دی روشنی ہوئی ہے اپنے گھٹنیاں دے بل ہاتھ جوڑ کے سارے بیٹھے ہوئے امام بل تک رہے نہیں امام علی مقام استقامت دیو دعا فرمائی ہے پھر میرے امام علی مقام فجر دی اذان دا ٹائم ہو گیا امام فرما دے اکبر جی ابو جی فرما میرا بیٹا ذرا اذان دے دیو اج آخری مرتبہ اذان دے سنا دیو میرے نانے دا ہم شکل تصویر میرے نانے دی جدو بولنے میرے سامنے میرے نانے آ جانے ذرا اذان سنا دیو حضرت علی اکبر نے کربلا دے قسم دیتے سہری دے ویلے دن دن دے پیاسے سید نے اذان دیتی ہے امام حسین فرمانے نے سہری ویلے چڑیاں بولن آواز حسین ماری سہری ویلے چڑیاں بولن آواز حسین ماری علی اکبر پتر اذان سنا دے
آج جگ تو جا دیواری امام علی اکبر نے جو اذان دتی ہے فجر دا ٹائم ہے کربلا دا نیم وادا میدان شہزادی سکینہ خیمے وچ توڑ دیے پھپھو امی سن لو میرے بھائی جان دی آواز امی ام لیلا سن لو پھر ویر دی آواز نظر نہیں آئے گی پھر میرے اکبر دی بولی سنائی نہیں دے گی سن لو امی شیر بانو سن لو ام لیلا سن لو پھر زینلا دی ویر سن لو پھر میرے اون محمد سن لو پھر میرے قاسم سن لو امام دے بیٹے نے اذان دتی ہے عرش و فرش تے کرسی تے حرکت اندر آ گئی ہے کربلا دی ریت زریاں دے وجد تاری ہو گئے میرے امام دے بیٹے اذان دتی ہے حضرت سیدہ زینب سنیے زہرا فرماندیاں نے اس کی نا سی اجاسی تے اذان سن رہی ہے اکبر دی وچھڑی ہوئی پہن مدینے بہ کے اڈیق دی پئی ہے میری سگرا اڈیق دی ہے کہندی پئی ہے سب پردیسی نہیں آئے اکبر تو وی موڑ مارا پردیسی وطنی آئے اکبر تو بھی موڑ مہارا پہنانوں نو بڑی اڈی کندی اے ویران دی اڈی اک دیاں نے جے ویر خبر نہ لین ابو نو عرض کردیاں نے ابو جی ویر نہیں آئے میرے امام دے پتر نے اذان دتی ہے اذان دے کے سید نماز پڑھائی ہے نماز پڑھن تو بعد پھر سورج طلوع ہے دس محرم الحرام 61 ہجری دا میرے امام نے پھر خطبہ ارشاد فرمائے اتمام حجت دا خطبہ دتا ہے فرمایا پہچانو میں کون ہاں میری رگاں وچ نبی دا خون میری رگاں وچ علی دا خون ہے نبی دی بیٹی دا بیٹا ہاں ساڈے گھر قرآن اتردا رہیا ہے میں کانے رسالت دا چشم و چراغ دنیا دے اوتے ہو پہچانو تے سہی میں حسین ہاں میرے ویر دا ناں حسن میں اپنے نانا جان دا نواسا ہاں مگر دنیا دے کتیاں نوں کوئی اثر نہیں پھر شہادتاں دا سلسلہ شروع ہویا وحبی قربان دینے حبیب ابن مظاہر قربان دینے ابو بکر بن علی قربان دینے عمر بن علی قربان دینے عثمان بن علی قربان دینے پھر قربان ہونا لیا حضرت مولا حسن بھی اولاد بھی قربان دیئے قاسم بن حسن قربان دینے جعفر بن حسن قربان دینے عبداللہ بن حسن قربان دینے دیگر قربانیاں جاری ہیں ایک ایک کر کے ٹر گئے سارے ہن آئی عباس دی واری ایک ایک کر کے ٹر گئے سارے ہن آئی عباس دی واری میں آکھے میں صدقے ویرا میری جان تیرے تو واری حضرت غازی عباس علمدار امامہ شریف پہنے آئے زلف دارے ہیندری پکڑی امام علی مقام دے کول خیم دے دروازے تے آئے آکے رس کر دین آقا حسین اقزل لی میرے اجازت دیتی جائے آقا حسین این ویر الاکبر کے ویکھیا میرے آقا حسین فرماندین غازی عباس اجازت دے دیاں علی دا پتراں پر علمدار
میرے سارے ویر قربان ہو گئے تو آخری ویر رہ گئے عرض کر دینے آقا میری پتی جی سکینہ نے خیمے دی اوٹی جو آواز دیتی ہے غازی چاچا میں نو پانی چاہی دے چاچا جی کدی پتی جیاں دی گل موڑی نہیں آقا حسین نے اجازت دیو امام علی مقام نے حضرت علمدار دا بازو پکڑ لے خیمے وچ داخل ہوئے نے میرے امام فرمانے نے نی سکینہ نیے جے تیرے کول اکبر ویر وی ہے نیے جے تیرے کول اصغر ویر وی ہے سکینہ میرا تے میرا لئی لئی عباس رہ گیا ہے جے عباس بھی قربان ہو گیا حسین دی کنڈ خالی ہو جائے گی میری بٹیا جنہ دے ویر نہیں ہون اوناں بھراواں دی کی زندگی کھیتی علی کٹ گئی بستی اجڑ گئی کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں بس پردیس میں حسین سے زین پچھڑ گئی ویران بخار ہو جائے براوان نید لیوں دی برا براوان دے سر تے بیٹھ رہنے دعائی مگنے لے ربا میرے ویر مرام دے میں صدقہ دیا میرے باپ دا گلشن میرے ابو دی بہار چمنے میرے بابا دا حضرت غازی آباد جدو سب کو اجازت لے کے خیمیوں نکلن لگے حسین فرمانے نے مسکینہ تیرے کول جے زین اللہ بھی دیر بھی ہے میرا آخری ویر میرے باپ دی نسل دے سب ویر میرے قربان ہو گئے میری کنڈ خالی ہو جائے گی امام نے اجازت دیتی ہے غازی عباس علمدار علم پکڑیا ہے زمین تے کٹیا ہے مشکیزہ پہنے آئے ذوالفقار حیدری پکڑی ہے امام حسین فرمانے عباس رک جا آخری واری برا برا نو سوار کرانا چاہتا ہے سواری دی لگام پکڑی ہے براہمانو برامن تک یہ زندہ رہنا لیو اے برامن دے اوکھی آئے او صدقے دینا لیو اے لیزہ پتر زبار ہویا لے میرا حسین لگام پکڑ کے کھڑا ہے آخری واری عباس تھی نظر حسین دے چہرے تے پئی ہے حضرت علمدار نو حسین فرمانے علی دا پتر ساری زندگی مفکران طرح کٹیا آخری واری میں بھائی جان تے کہہ لے عباس آخری واری حسین نو پراک ہے لوگو نبی دی محبت دا پیار سینے چ رکھ دیو اپنے رشتیاں دا تقدس سمجھ دیو ذرا میرے نبی دی اولاد دا رشتہ ویکھو امام فرماندے نے غازی عباس باپ تیرا بھی علی ہے میرا بھی علی ہے آخری واری بھرا تے کہہ لے حضرت علمدار سواریوں تھلے لے گئے امام دے قدماں وچ سید گر گیا ہے
عرض کر دینے آقا میری امی ام البنین میری امی ام البنین تیری امی بطول امام نے محبت فرمائیے دست بوسی کی تھی قدمان ہوا تھلائے لے دوبارہ علمدار سواری تے بیٹھے لے جدوں رکاب چکاہوں رکھے ہو سواری نو گیڑی لائیے میرے امام فرمانے جو عباس میرا نانا قبول کر لوے میرے رب العالمین قبول کر لینا میرا آخری بھائی بھی آگیا یہ حضرت علمدار جدوں میدان کربلا دے وچ گزر رہے ہیں محکم ابن طفیل چار ہزار دا جتھا لے کے کھڑے بول کے آنے عباس جا رہی ہے نہر فرات تے پانی لین چلو اے دا پیچھا کرو کدی انفرادی دور تے آنے نے کدی مبارزت کر دینے کدی جناب والا آوازاں کس دینے مگر غازی دے سامنے کوئی نہیں ہوگا کیونکہ کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے علمدار نہر فرات پہ پہنچن چ کامیاب ہو گئے مشکیزہ بھر لیا ہے مشکیزہ بھرن تو بعد جو چہرے تے جو آپ نے اپنے کندھے تے ڈالے آپ نے ایک چلو بھرے ہے چلو بھر کے پانی جدو منہ دے قریب کیتا ہے پھر اس وقت حضرت علمدار نو پانی دے اندروں آئینے دے وچ روندی ہوئی سکینہ نظر آ گئی ہے عرض کر دی ہے تو خود پانی پی لو بھتیجی بھی رہ پیاسی رہ گئے میرا سگر پیاسا رہ گئے عباس تری وفات حرف آئے گا اس لے آپ نے اپنی بطنوں توڑے پانی زمین سے گر گئے تلوار پکڑی ہے دوبارہ سواری سے سوار ہو گئے عبید اللہ ابن زیاد نے آرڈر دینا پہلے ایک جانا ہے پھر دو جانے نے کتی مبارزت ہوئی ہے کتی مغلوبہ جنگ ہوئی ہے آخر کار غازی عباس خیمے دے نیڑے پہنچنا لینے یک بار کی مل حملہ کیتا گیا تیران نے نیلے پہنے پرچھیاں دیاں سسدیاں نے نیزے مارے جا رہے ایک ایسا پرسایا ہے حضرت غازی عباس آخ دی کمرے چکھو گیا ہے غار بن گئی ہے انہی دیر گزری ہے دنیا دے کتے نے آپ دے شانے پہ وار کیتا ہے بازو کٹ گیا ہے پھر دوسرے دے کیتا ہے مشکریزہ بھی گر گیا ہے موہ میں چلے جان دی کوشش کوشی آمدی ہو سکی علمدار غازی سواری تو ڈنگ گئے نے دولے دولے دنیا نے ہم کتیاں دیکھی ہے عباس گہرے زخمان گر گیا ہے دوڑ کے دور چلے گئے خیمے دی اوٹ دی اولر حضرت زینب بھی تقدیاں بیانے حضرت صدیقہ بھی ویسیاں بیانے وچ دروازے بی بی زینب بی بی عباس سلے وچ دروازے بی بی زینب بی بی پاسوں سچے آجب ویرا آجب ویرا سیپانی پی پی رچے آجب ویرا آواز مار کے رس کر دیا نے ابو حسین منج لگتا ہے میرا چاچو گر گیا ہے ابو حسین دوڑو اکبر ویر جلدی جاؤ میرا چاچو گر گیا ہے پتی جیانو چاچیانا بڑے مان دینی چاچیاں نال بڑی وفا ہوندی ہے کدی ہاتھ چمدیاں نے کدی گال چمدیاں نے کدی متھے چمدیاں نے چاچیاں نو اپنیاں بھتیجیاں نال بڑا پیار ہوندا ہے جدوں میرا غازی گریا ہے
حضرت زینب فرماندیاں نے حسین میرا برا ڈگ گئی جلدی کرو اکبر اسری جلدی جاؤ دوڑ کے جاؤ امام حسین فرماندے اکبر چاچو ول جاؤ دوڑ کے گئے دنیا دے کتیاں للکارے جدوں ویکھیا چاچو عباس پاس جے سانس باقی نے اپنے چاچو جان دا چہرہ مبارک چوم کے گود وچ رکھیا ہے عرض کرتے نے غازی چاچو جے پہچان سکدے ہو میں اکبر میں نام محمد دی تصویر امام بار بار چاچو دے عرض کر دے چاچو ہاتھ کتے نے میں چم کے زینے لاواں غازی چاچے دا جسم تڑپ گیا ہے اکبر ابو نو آواز ماری ہے ابو جی چاچو تھانوں یاد کر دے نے میرا امام حسین دوڑ کے آئے آخری واری ویر نظر ملی ہے عباس کا آخری جملائی ہوئی ہے اس کی نام معاف کری چاچے نو قضا نے مہلت نہیں دیتی تیرا غازی چاچا بے وفا نہیں تقدیر مہلت نہیں دیتی حسین آقا میری بھتیجی نو کہہ دے معاف کریو امام علی مقام اپنے بھائی دے جسم نو گود وچ رکھن لگے زخماں دی تاب نہ لیاندیاں حضرت غازی عباس لمدار جام شہادت نوش کیتا امام حسین فرماندے اکبر اگے میں جدوں کدی وی عباس دے سامنے آیا ہاتھ میرے قدماں نوں لاندا سی اج تیرے چاچو دے ہاتھ نظر نہیں مائے ویر میرے دے ہاتھ کتے نے حضرت اکبر اٹھ کے گئے نے اے کربلا دی مٹی دو چاچو دے بازو جمع کیتے نے امام فرماندن اکبر اٹھا چاچے نو خیمے تک لے کے جائیے آخری دیدار کر لین خیمے والے اس لیے امام علی مقام آپ نے فرمایا اکبر غازی جوان ہے تو سینے لو جفا مار کے چالے میں قدمہ لو پھڑ لینا آیات الخفیہ نے لکھے آئے جدوں آقا حسین نے عباس علمدار دے لاشے نو پیراں والو پھکڑیا نا تے جسم کمب کے زمین تے گر گیا امام حسین فرماندے نے اکبر چاچے نو زور نال نہیں پھڑیا عرض کردے نے بابا میں تے چاچے نو زور نال ہی پھکڑیا ہے پر غازی نہیں چاہندا فاطمہ دا بیٹا آخری واری وی میرے قدماں وال کھڑا ہوے سائم کمال ضبط کی کوشش تو کی مگر آنکھوں کا حلقہ توڑ کے آنسو نکل گئے دوستو کربلا دا پیغام صداقت ہے دوستو اسی اپنے صحیح جسمان الوی نماز نہیں پڑھی اونا تین دن دے پیاسے ہو کے بھی نمازاں پڑھیاں دوستو میں پیغام دینا چاہنا اسی صحیح تے سالم اپنے کرانچ اے سی تے پکھے ایئر کنڈیشن لگا کے بھی قرآن نہ پڑھیا اونا نیزے دی نوک تے بھی قرآن پڑھیا اسی اونا دے سچے عاشق تاواں جیسی اونا والا کردار ابدار اسی اونا دے سچے عاشق تاواں جو اونا دی سیرت نو اپناواں